میں کون تے میرا بولنا چالنا کی، پالن ہار توں کل جہان دا ایں۔ اساں کی تے کسے نوں پالنا کی، کردا رب رکھوالی سلیم، ورنہ جھکھڑاں وچ اک چڑی دا آلھنا کی۔ جیہڑی صبح کر، جیہڑے پھل دی تازگی سنگھ ٹریا، اوہدا پرت انجام وی ویکھیا کر۔ تے شہنشاہی ایواناں دی کرن والے، خاک اندر غلام وی ویکھیا کر۔ سیج پھلاں دے اتے لیٹیا اے تاجدارا، قبرستان مقام وی ویکھیا کر۔ تے ورتن والیا سونے دے برتناں نوں، مٹی دا جام وی دیکھیا کر۔ کھا نعمتاں سدا سردار سائیاں، پر حلال حرام وی ویکھیا کر، حلال حرام وی ویکھیا کر۔ آل اوپن چیلنج کبڈی مقابلہ، چک نمبر 203، حبی اڈہ کھدرانوالہ۔ سرپرست اعلیٰ کبڈی میچ چودھری علی حسین جٹ، ٹاپ کبڈی پروموٹر آف کھدرانوالہ، بھائی ملک وارث صاحب، چودھری بشارت جٹ صاحب، چودھری عدنان شکیل گجر اور ساڈے تمام چودھری شہری کنگ، چودھری افضل صاحب یونائیٹڈ کنگ والے، سارے بھراواں دے ولوں انشاءاللہ اج دا شاندار کبڈی دا مقابلہ جو شروع ہون جا رہیا، جیہدے اندر پنجاب دے دو ٹاپ they club انشاءاللہ تشریف لے کے آ رہے نیں۔ مہران گل کبڈی کلب 202 گاہوے بمقابلہ چیچہ وطنی دتو بلوچ کبڈی کلب۔ بئی ٹیماں دونے انشاءاللہ آ چکیاں نیں اور بالکل دوویں ٹیماں ریڈی ہو جاؤ، بڑی مہربانی۔ اور وچ میدان تے تشریف لیاؤ، بڑی مہربانی۔ انتظامیہ ولوں اعلان ہے بھئی، دوویں ٹیماں جلدی تیاری کر لو اور گراؤنڈ وچ تشریف لیاؤ، بڑی مہربانی انشاءاللہ۔ کمیٹی ولوں بھئی سختی نال اعلان ہے، کسے ٹیم دا کوئی پلیئر تیل، بام، پانی والی کوئی چیز بالکل استعمال نہیں کرے گا۔ جیہڑے پلیئر دے بام لگی ہوئے گی، اوہدے مخالف کمیٹی بھئی فیصلہ کرے گی، فیر تہانوں مننا پئے گا۔ لہذا مہربانی کرنی ہے، کوئی بندہ کمیٹی دے نال اصول دی خلاف ورزی نہ کرے، بڑی مہربانی۔ اور ساڈے جنے وی دوست آ رہے نیں، سارے بھراواں نوں خوش آمدید۔ یونائیٹڈ کنگ ولوں وی ہر سال دی طرح انشاءاللہ اک اک جپھے تے اک اک ڈبہ مٹھیائی دا۔ زندہ باد بھئی، کیا بات ہے۔ اور ساڈے تمام میڈیا دی ٹیماں دا شکریہ، مہربانی۔ بھائی آہ روڈ والی سائیڈ توں فیر کنک بیجی، ایدھر دی بندہ کوئی نہ آئے، بڑی مہربانی۔ ایہہ رستے ول دی آؤ یار، مہربانی کر کے۔ اور ساڈا انشاءاللہ تمام میڈیا دی ٹیماں دا شکریہ، مہربانی۔ ورلڈ کبڈی ٹی وی اور نال نال جناب نواں لاہور یوٹیوب چینل اور نمبر 1 چینل آف پاکستان کبڈی دا عشق۔ بھئی سارے بھراواں دا شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ساڈے تمام ایڈمن ٹیماں دا، بھائی عبدالرحمن گجر صاحب، بھائی عثمان صاحب، طاہر گجر بھائی، اور ساڈے جنے وی دوست آئے نیں، سارے بھراواں نوں، چودھری فیصل گجر صاحب جی، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ٹھیک ٹھاک، شکر اللہ دا، اللہ دا شکر۔ بھائی جان، ٹیماں ویرے تیاری کر لو، بڑی مہربانی۔ اسد گل ہے اور بھائی چیچہ وطنی والا کبڈی کلب، دوویں ٹیماں ریڈی ہو جاؤ، بڑی مہربانی۔ تمام دوستاں نوں خوش آمدید۔ بھائی زاہد بھولا جٹ، سابقہ کبڈی کھلاڑی، اور نال استاد نثار گجر صاحب، بھائی چودھری مانو جٹ صاحب، 214 گاہوے، شکریہ، مہربانی۔ بھائی ملک وارث صاحب اور ساڈے کبڈی پروموٹر چودھری عدنان باٹھ آف سمندری، ویلکم، خوش آمدید جی۔ بابا عبدالغفور صاحب، 208 گاہوے، استاد جی، شکریہ، مہربانی جناب۔ بھائی عارف مغل صاحب، استاد عاشق مغل صاحب، عارف ساؤنڈ سسٹم کھدرانوالہ، بڑی مہربانی جناب، زندہ باد، تمام دوستاں دا شکریہ جی۔ چودھری سلطان کالو صاحب، چک نمبر 198 گاہوے، بھائی لالا امجد کلو صاحب، اوہناں نوں وی ویلکم وی، زندہ باد۔ بھائی دونے ٹیماں مہربانی کرو، جلدی تیاری شروع کر لو۔ Hello, hello, hello. جی بھائی جان، ٹیماں اگے ریکویسٹ اے ویرے، ٹیماں تیاری کر لو، بڑی مہربانی۔ ساڈے انٹرنیشنل آفیشل میچ ریفری استاد خالہ بدل صاحب آف فیصل آباد، خوش آمدید جناب، بہت شکریہ، مہربانی۔ استاد خالہ بدل جی، بڑی مہربانی۔ بھائی زاہد بھولا صاحب، سارے بھراواں دا بھئی، ساڈے جنے وی دوست آ رہے نیں علاقے دے کبڈی کھلاڑی، 208 توں آئے ہوئے سارے ویراں نوں ویلکم، خوش آمدید۔ بھائی ثقلین وکی، کاشی صاحب اور ساڈے جنے وی دوست آ رہے نیں، ساریاں دا بہت شکریہ، مہربانی بھائی۔ گراؤنڈ وچ تشریف لیاؤ۔ انشاءاللہ تمام انٹرنیشنل سٹار آ رہے نیں کھیڈ کبڈی دے، مزمل سندھو ورگے، مدثر مچھو ورگے، عقیل انصاری، بھاولی جٹ ورگے، کامی بھٹی، انشاءاللہ تمام تگڑے سٹار دوواں ٹیماں چ آ رہے نیں۔ مہربانی کرنی بھائی، ٹیماں لیٹ نہ کرو، دونے ٹیماں جلدی تیاری کر لو، بڑی مہربانی۔ بھائی ٹیماں جلدی تیاری کر لو ویرے، بڑی مہربانی ہوئے گی۔ دوویں ٹیماں، کمیٹی ولوں اعلان ہے کہ تیل بام تے بھائی کوئی کمپرومائز نہیں ہوئے گا۔ کوئی ٹیم دا کوئی پلیئر تیل بام نہ لائے، بڑی مہربانی۔ بھائی ٹیماں ویرے آ جاؤ، بڑی مہربانی۔ اور ساڈے کبڈی دا سابقہ کھلاڑی اور ٹاپ the kabaddi پروموٹر بھائی طاہر گجر، طاہر کدا، گراؤنڈ آمد تے خوش آمدید جناب، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ جنے وی دوست آ رہے نیں جی، بھائی طاہر گجر صاحب، آل پاکستان، انشاءاللہ۔ ڈھولی، اک منٹ ویرے۔ انشاءاللہ بھئی کبڈی دا آل پاکستان انٹرنیشنل مقابلہ جو ہون جا رہیا، ہر سال دی طرح 12915L تحصیل میاں چنوں، 15 فروری نوں انشاءاللہ وڈا کبڈی کپ گجراں دا ہون جا رہیا، جیہدے اندر سارے وڈے کلب شرکت کر رہے نیں پاکستان دے۔ سرپرست اعلیٰ ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، بھائی مظہر سبحانی گجر صاحب اور چوہدری سلطان سبحانی گجر اور اوہناں دے نال حاجی عاصم گجر صاحب، موسیٰ گجر کبڈی کلب والے، حاجی عرفان گجر صاحب، چوہدری طارق جاوید گجر، چوہدری شیرا گجر، بھائی شاہد یوگنڈا، چوہدری شہزاد گجر۔ ایہناں بھراواں ولوں انشاءاللہ ہر سال دی طرح پاکستان دا وڈا کبڈی کپ ہون جا رہیا 15 فروری نوں۔ آل پاکستان چار تگڑے کلب ہون گے، 12915L تحصیل میاں چنوں۔ سارے بھائی پہنچ کے کپ نوں کامیاب کرنا، بہت شکریہ، مہربانی۔ بھائی مہران گل، بھائی ٹیم دی تیاری کر لو ویرے، بڑی مہربانی۔ مہران گل کبڈی کلب، چوہدری اسد گل صاحب اور چیچہ وطنی کبڈی کلب، بھائی دوویں ٹیماں جلدی آ جاؤ، بڑی مہربانی۔ ساڈے جنے وی آفیشل پینل آئے نیں اج دے کبڈی کپ دے، استاد خالہ بدل صاحب، بھائی عدنان بٹ صاحب، اوہناں دا وی شکریہ، مہربانی، زندہ باد۔ اور جناب ساڈے کبڈی دا اس چینل دے جنے وی دوست لائیو آئے نیں، سارے بھراواں دا بہت شکریہ۔ بھائی یاسر علی صاحب ساڈے ویر جو لائیو اس ٹائم نظارہ لے رہے نیں کبڈی دا اس چینل تے، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ٹیماں والے ویرے لیٹ نہ کرو، ٹیماں جلدی پہنچو، بڑی مہربانی۔ یونائیٹڈ کنگ کھیترانوالہ ولوں انشاءاللہ ہر جپھے تے اک ڈبہ مٹھیائی دا ہوئے گا انشاءاللہ پلیئراں واسطے وی، زندہ باد۔ ہن ٹیماں والے ویرے جلدی کرو جی۔ طاہر گجر صاحب، اگے سجن نہ رہے، ہن توں وی جاؤں اے، ونجیں میثم کیہڑے پاسے؟ اوہناں سنگ لٹ لئے، تیں ڈنگ لٹ لئے، دیوے مینوں کون دلاسے؟ اوہ تے سنگ دل ہا، توں ترس چا کر، دے ملک دے منہ نہ ہاسے۔ ایہہ غربت جیڈی توں تنگ آئی ایں، اسی ایڈے ہی ماڑے ناسے، اسی ایڈے ہی ماڑے ناسے کہ ساڈی ذات تے تہمتاں لاون دے لئی اینجے ہی ملک دے ذہن پئے کھپے۔ اللہ کیتے مگروں لہہ نہیں گئے بدنامیاں دے گل ڈبے۔ ساتے کہیں دا کوئی احسان نہیں میثم، نہ کوئی فخر توں سینہ تھپے۔ اسی ڈگے ہوئے اپنے زور تے اٹھے آں، اسی کہیں دے ہتھ نہیں نپے، اسی کہیں دے ہتھ نہیں نپے۔ کہ پراں کملیا کم کر بانساں دے، لراں نال مقابلے نہیں ہوندے۔ پراں کملیا کم کر بانساں دے، لراں نال مقابلے نہیں ہوندے۔ جھگیاں جیڈیاں سوہنیاں ہوون کدے، گھراں نال مقابلے نہیں ہوندے۔ تے جیویں کاواں دے بازاں دے پراں نال مقابلے نہیں ہوندے، اینجے میثم مادیاں دے نراں نال مقابلے نہیں ہوندے، نراں نال مقابلے نہیں ہوندے۔ بئی ٹیماں، بئی ملک وارث صاحب، بئی ٹیم نوں کال کرو ویرے آن۔ دوویں ٹیماں ویرے، اعلان سن لو کہ 5 منٹ the time ہے دوواں ٹیماں نوں۔ جلدی آ تیاری کرو، ٹیماں گراؤنڈے پہنچو، بڑی مہربانی۔ سرپرستی والا کبڈی میچ جناب چودھری علی حسین جٹ، جنہاں نے ہر سال دی طرح علاقہ کھیتراں دی دھرتی تے ہمیشہ وڈی کبڈی نوں پروموٹ کیتا اور تمام انٹرنیشنل پلیئر اس علاقے چ متعارف کرائے۔ اج فیر تگڑا کبڈی مقابلہ انشاءاللہ ہوئے گا۔ چیچہ وطنی بمقابلہ سمندری، دوناں بنے انٹرنیشنل کھلاڑی آ رہے نیں، لہذا مہربانی کرنی بئی ٹیماں جلدی وچ میدان تے پہنچو، بڑی مہربانی۔ بھائی بھاولی جٹ ویرے، ٹیم جلدی لیاؤ، دتو بلوچ اور ساڈا ٹاپ the kabaddi کلب انشاءاللہ ایدھرلے بنے مہران گل کبڈی کلب 202، بھائی اسد گل صاحب، اوہ وی ٹیم دی بھائی جلدی تیاری کرو، ٹیماں وچ میدانے پہنچو، بڑی مہربانی۔ بھائی علی حسین جٹ صاحب اور بھائی ملک وارث صاحب، چودھری افضل صاحب اور نال نال بھائی شہری کنگ، بھائی بشارت جٹ، زاہد بھولا، سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی بھئی جنہاں نے بھرپور پیار کیتا۔ استاد جاوید چشتی، چشتی آٹو والا جناب، ویلکم، خوش آمدید۔ بھائی ایدھروں کنک والی سائیڈ توں یار بندہ کوئی نہ ہو، ایہہ جدوں ایتھے آؤندے اوہناں نوں فیر پتا لگدا کہ کنک آ، یا تاں پچھے روڈ تے کوئی لکڑ رکھ دیو اگے۔ استاد رانا طاری صاحب 478 گا، خوش آمدید جناب، بہت شکریہ۔ ساڈے سابقہ کبڈی کھلاڑی، بڑی مہربانی جی۔ بھئی میچ توں پہلاں پہلواناں دی کشتی ہون جا رہی ہے بھئی۔ زندہ باد۔ کہ مٹی کھاڑے دی مل تے گود کھاڑا، ہے اوکھا گزارا تے تاں کی اے۔ سکی روٹی دا زور سبحان اللہ کر، نہیں اے لیارا تے تاں کی اے۔ حیا والے دا ڈھل خدا ہوندا، سدھ نہیں سدھارا تے تاں کی اے۔ آؤندی ہووے جے کشتی دی ونڈ ساقی، اگوں ہووے وی جھارا تے تاں کی اے۔ بالکل ساڈے جناب پہلوان ایس ٹائم جو کشتی واسطے آئے نیں وی، زندہ باد۔ ہن ٹیماں وی ذرا جلدی پہنچو، بڑی مہربانی۔ رانا سجاد صاحب ساڈے ٹاپ they kabaddi پروموٹر، سرپرستی والا کبڈی میچ جناب چودھری علی حسین جٹ، رانا سجاد صاحب، بڑی مہربانی جناب، زندہ باد۔ 202 مہران گل کبڈی کلب بمقابلہ چیچہ وطنی، دونے ٹیماں ویرے جلدی نال آ جاؤ، بڑی مہربانی۔ جی ورلڈ کبڈی ٹی وی چودھری فیصل صاحب، کہ حالات دا ڈٹ کے سامنا کیتا، اسی ماریاں چیکاں کوئی نہیں۔ ڈنگ ماڑے ویکھ کے چھوڑ گیا، کجی کنڈ وسنیکاں کوئی نہیں۔ اسی عقل پیار پنایا نہیں، لائیاں پیار نوں لیکاں کوئی نہیں۔ اللہ پاک بچایا ای بچ گئے آں، چھڈی کسر شریکاں کوئی نہیں، چھڈی کسر شریکاں کوئی نہیں۔ بھئی ٹیماں والے ویرے جلدی آؤ، بڑی مہربانی جی۔ مہر عثمان صاحب، کہ جیویں سارے پتھر اک جیہے نہیں ہوندے، کجھ خاص نگینے ہوندے، انج ہی ہر دل وچ بغض نہیں ہوندا، کجھ پاک وی سینے ہوندے۔ اوہ وی میثم سارے جنتی نہیں ہونے، جیہڑے لوک مدینے ہوندے۔ کمی کوئی وی ذات دا نہیں ہوندا، کجھ خون کمینے ہوندے، کجھ خون کمینے ہوندے۔ جی بھائی ٹیماں والیو ویرے ہن آ جاؤ، بڑی مہربانی۔ بئی بھاولی جٹ، دتو بلوچ بھائی، ٹیم لاؤ یارا، مہربانی، دوجی ٹیم آ گئی اے۔ آؤ یار چیچہ وطنی کبڈی کلب والیو، ویرے جلدی پہنچو، بڑی مہربانی۔ کاہدے نال؟ پنج دا ٹھیک آ ہن۔ بس دعا چلو۔ اک ویڈیو بنا دے چماں گولی والی بس۔ کی؟ چماں گولی والی ویڈیو بنا دے، اودھر اینجھ کر کے۔ توں کہہ، کی کہنا؟ نہیں، توں کہنا، توں۔ کی کہواں؟ اچھا۔ ہر میدان دے وچ ہوندا تے۔ اچھا، اچھا۔ I love you 3، 4، ایویں کر چماں گولی۔ چل۔ جی جناب، ساڈے نال موجود ہے بھائی غلام نبی ساڈا، غلام مرتضیٰ دال فروش، ہر جگہ تے ٹیلی لیلی دے ہارن۔ کہ مرتضیٰ صاحب، یا رب اکبر تیری ذات کریم اے، کر کرم کمال دا دتا ای۔ او گھٹ دتی اے ہستی کوئی گل نہیں، پر دل شاہ دے نال دا دتا ای۔ کدی عاقب شکوہ نہیں کیتا، جیڈا وقت زوال دا دتا ای۔ او تیرا ایہو نہیں شکر ادا ہوندا، جو سانوں سجن حلال دا دتا ای، جو سانوں سجن حلال دا دتا ای۔ جی زندہ باد۔ اندر آواز مار کے پچھے لے کے آؤ۔ بھائی ساڈے ریفری صاحب گراؤنڈ وچ پہنچو ویرے، مہربانی۔ استاد خالہ بدل جی آ جاؤ۔ بھائی رانا اکرام صاحب خوش آمدید۔ اوہ کتھے آ اسد گل؟ اسد گل، اسد گل ٹیم لے کے آ ویر، ہنیرا ہون ڈیا وا۔ چیچہ وطنی والے تسیں وی آ جاؤ یار۔ چل فیر پڑھ دے، ایہی پڑھ دے، ادھر منہ کر کے۔ بھائی ٹیم لیاؤ یار، مہربانی کرو، ٹیماں آ جاؤ۔ ادھروں آ نا، فیر پچھوں وی۔ اتھوں آ جا موٹی۔ یار بھاولی جٹ، دتو بلوچ بھائی، ٹیم لیاؤ یارا، مہربانی، جلدی آؤ۔ جی بھائی زین سروہے دی فرمائش تے دوہڑا کہ دمانا صاحب، کتا حویلی دی چوکھٹ تے بنھیا وی اساں تے چونکے وی سانوں۔ روڑی توں چا کے محلاں چ رہنا سکھایا وی اساں تے روکے وی سانوں۔ ماس اپنے تن دا بکھ ننگ دے ویلے کھوایا وی اساں تے ٹونکے وی سانوں۔ حد نہیں نمک حرامی دی کاوش، لکے وی ساڈا تے بھونکے وی سانوں، لکے وی ساڈا تے بھونکے وی سانوں۔ بھائی ٹیم لیاؤ یارا، مہربانی کرو، چیچہ وطنی اور 202، دوویں ٹیماں ویرے جلدی پہنچ جاؤ، بڑی مہربانی۔ بھائی 202 والی ٹیم گراؤنڈ وچ پہنچ گئی اے۔ بھائی جان تسیں وی آؤ یارا، مہربانی چیچہ وطنی والیو۔ بھائی جان جلدی وچ میدانے پہنچ جاؤ، بڑی مہربانی۔ ریفری صاحب آؤ جی، استاد خالہ بدل صاحب آ جاؤ، کوچ صاحب اندر، استاد اکرام صاحب، بہت شکریہ جناب، تشریف لے کے آ گئے نیں۔ ایہہ بچہ بھائی لکیر توں باہر آنا ویرے، مہربانی، لکیر دے اگے بندہ کوئی نہ آئے۔ آپ کے مطلوبہ نمبر۔ زین دے لاگے جا، اوہناں کول لیاؤ یار ٹیم۔ صحیح شعر پڑھ رہا میں۔ بھائی دوجی ٹیم وی آ جا ویرے، مہربانی، دوویں ٹیماں بالکل گراؤنڈ وچ پہنچو۔ تگڑا مقابلہ انشاءاللہ شروع ہون جا رہیا۔ آل پنجاب کھدرانوالہ کبڈی کلب جو کرایا جا رہیا جناب ایس ٹائم چودھری وحید چوپڑا صاحب، ویلکم، خوش آمدید، چودھری علی حسین جٹ اور نال ابھی رانا سجاد صاحب، چودھری افضل صاحب۔ انشاءاللہ وی پنجاب دے نہیں بلکہ پاکستان دے سارے سپر سٹار آ رہے نیں دوناں ٹیماں دے وچ۔ تے مہربانی کرو فیر ہن ٹیم جلدی آ جائے، ٹیماں گراؤنڈے پہنچو، بڑی مہربانی۔ بھائی رانا منصور صاحب 481 آ ساڈے بھائی کرکٹر، ویلکم وی، خوش آمدید۔ اور جنے وی دوست آ رہے نیں علاقے دے، سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ جی ساڈے ٹاپ they kabaddi پروموٹر جناب رانا سجاد صاحب، ویلکم، خوش آمدید۔ منصور صاحب زندہ باد۔ جی نا ساڈے نال ساڈا چھوٹا ویر شہری کنگ، اوہناں دی نظر۔ دوہڑا کہ کچی کلی تے بدل اداسیاں دے، خالی گجن تے اذان کریندن۔ چنگی نسل دے گھوڑے لگے ہوئے پڑ وچ، نہ بھجن تے اذان کریندن۔ ازمایا عیب غریباں دے، بیلی کجن تے اذان کریندن۔ اور رکھے اوقات چ رب سائیں رستم جایا، بھکھے رجن تے اذان کریندن، بھکھے رجن تے اذان کریندن۔ بھئی ٹیم لیاؤ یار، گل صاحب آ جاؤ۔ ایدھرلے بنے چیچہ وطنی کبڈی کلب، اودھرلے بنے سمندری، دوویں بنے ٹاپ دیاں ٹیماں انشاءاللہ۔ اسد گل، اوہناں دی ٹیم انشاءاللہ آئے گی۔ 202 گاہبے اور نال نال بھئی سمندری اور چیچہ وطنی۔ جی آئی ہے ٹیم بھائی، زندہ باد۔ انٹرنیشنل کبڈی کوچ جناب کاشی سندھو، استاد سلیم جٹ، اسد گل آیا وی تگڑا کبڈی کلب وچ امداد جناب، زندہ باد۔ ایس ویلے ڈوگر آ گیا نوجوان کھلاڑی شانی گل، طلحہ گجر زندہ باد، فخر رندھاوا، عقیل انصاری، شمریز رندھاوا، مزمل سندھو، بالو راجہ۔ لو تگڑے کلب دی اک واری زوردار تاڑی مار دیو۔ اج دا او آیا ذوالقرنین ڈوگر، زندہ باد جناب، انٹرنیشنل کبڈی سٹار، پاکستان ایئر فورس، ذوالقرنین ڈوگر، مزمل سندھو، محبوب والا۔ بئی اک واری گلاں دے تگڑے کلب دی تاڑی زوردار مارو۔ کیا بات ہے۔ اسیں کدے نہیں کسے توں کھمب کھاندے، بڑے چج نیں سانوں پہلوانیاں دے۔ اسیں پڑ وچ اتردے گجدے آں، ساڈے ڈنڈاں چ زور جوانیاں دے، ساڈے ڈنڈاں چ زور جوانیاں دے۔ لو جی ٹیم آ گئی ہے، چوہدری اکرم صاحب خوش آمدید، بہت شکریہ، مہربانی۔ بھائی آ جاؤ یار، بھاولی جٹ، دتو بلوچ ویرے، دوجی ٹیم آ گئی، ہن تسیں وی آؤ۔ او تار چھڈو یار، ڈھولاں والے، اک منٹ ویرے، آہ تار چھڈ دیو یار، پہلوان تار کھچیں اگے نوں۔ بھائی مہربانی کرو، ہن ٹیم دوجی وی آ جاوے۔ بھائی عدنان آؤ۔ بھائی ساجد گجر نوں بھائی ملک وارث صاحب بلا رہے ویرے، رابطہ کرو، مہربانی۔ ساجد گجر بھائی۔ بھائی آ جاؤ یار، مہربانی کرو، چیچہ وطنی والیو ٹیم لیاؤ۔ آ جاؤ، آ جاؤ ویرے، مہربانی، ٹیماں لیٹ نہ کرو۔ ساڈا اج کل دے دور دا وی نامور کبڈی پلیئر غلام رضا قصائی، ویلکم وی، خوش آمدید۔ غلام رضا ساڈے ٹاپ the جاپھی وی نویں نسل دے وچوں، زندہ باد، خوش آمدید۔ اور نال آئے ہوئے سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی۔ جناب استاد گونگا گجر صاحب، اوہناں دا وی شکریہ، مہربانی، خوش آمدید۔ ہن ٹیم کیوں نہیں آ رہی یار، پتہ کرو۔ آ گئی، آ گئی، اوہ نکل آئے نیں۔ آ جاؤ، آ جاؤ بھائی، چیچہ وطنی کبڈی کلب ویرے، جلدی آ جاؤ۔ بھائی آ جاؤ، آ جاؤ ویرے، مہربانی۔ ٹیم چیچہ وطنی والی وی آ جائے۔ بئی شانی جادوگر جتھے وی گراؤنڈ وچ آئے۔ جی بھائی طاہر کھودا صاحب، خوش آمدید۔ ساڈے ٹاپ they kabaddi کھلاڑی ہویا اور ودھیا کبڈی دے کپ کروان والا۔ زندہ باد جناب، شکریہ۔ جنے وی مہمان آ رہے نیں، سارے دوستاں نوں خوش آمدید، بہت شکریہ، مہربانی۔ ایدھرلے بنے پاکستان دے سپر سٹار کھیڈ کبڈی دے آئے جناب، زندہ باد۔ ذوالقرنین ڈوگر ورگے، محبوب والا اور نال ہی اپنا مزمل سندھو، فخر رندھاوا اور انٹرنیشنل کبڈی پلیئر استاد اشفاق صاحب، چک نمبر 51 سجادہ، ویلکم، خوش آمدید۔ استاد اشفاق شاکڑ، ساڈے انٹرنیشنل کبڈی کھلاڑی، پاکستان ایئر فورس، زندہ باد۔ او بھائی آ جاؤ یار، میں تے ایتھوں کہہ کے تھک گیا، کیوں نہیں آ رہی ٹیم؟ زین، اک واری جا نا کوئی یار۔ بھائی چیچہ وطنی والیو یار، 1 منٹ توں بھلا ٹیم جلدی لیاؤ ویرو، مہربانی کرو۔ او بھاولی، او ایدھر آؤ یار، ایتھے گیڑا کڈھی جا رہے نیں۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی۔ JCC دا ساڈا ایڈمن بھائی منا، ویلکم، خوش آمدید۔ اور JCC دے چیئرمین رانا سجاد صاحب بالکل کرکٹ نوں بڑا پروموٹ کر رہے نیں، کبڈی نال وی شروع توں پیار ہے۔ سارے بھراواں دا شکریہ، مہربانی جناب، زندہ باد، خوش آمدید۔ آ جاؤ یار، چیچہ وطنی کبڈی کلب ویرے، منٹ مارو، جلدی آ جاؤ۔ جی ساڈی آوے ٹیم اودھرلے بنے آ گئی ہن انشاءاللہ۔ استاد اکرام صاحب، استاد خالہ بدر صاحب، بھائی عدنان بٹ صاحب، ساڈے آفیشل پینل ہوئے گا انشاءاللہ۔ بھائی جلدی نال کبڈی شروع کرائی جائے۔ بھئی اضافی سارے بھرا باہر آ جاؤ ویرے، مہربانی، صرف کھلاڑی وچ رہن گے اور باقی بندے باہر آ جاؤ۔ انٹرنیشنل کبڈی کھلاڑی نا ساڈے علاقے دا سپر سٹار کھیڈ کبڈی دا ساجا گجر، ویلکم، خوش آمدید جناب، زندہ باد۔ ساجد گجر 213 گاہ پہ کبڈی گراؤنڈ آمد ہے، ویلکم بھئی، خوش آمدید، زندہ باد۔ آئی ہے ٹیم بھئی اودھرلے بنے چیچہ وطنی والا کبڈی کلب وچ میدان تے آ رہیا جی۔ آ جاؤ، آ جاؤ ویرے، مہربانی۔ جی بھائی نور خان پٹھان صاحب اور بھائی رفیق صاحب، خوش آمدید، زندہ باد۔ بھائی نور خان پٹھان رانے سجاد ولوں خوش آمدید جناب، بہت شکریہ۔ جی گلاب خان، ڈاکٹر گلاب خان صاحب، چائلڈ سپیشلسٹ۔ بھئی ساڈے آہ ٹیم آئی ہے وی اودھرلے بنے۔ عرفان فانا جٹ شورکوٹیا، دتو بلوچ، شاہ زیب، راجہ حیدر، افضال بھٹی، یحییٰ ڈوگر، بھاولی جٹ، کامی بھٹی۔ لو تگڑے کلب دی اک واری تاڑی مارو۔ انشاءاللہ اپنا بالکل دوناں بنے برابر دیاں ٹیماں، تگڑی کبڈی ہون جا رہی دوناں پاسے۔ بھائی مہربانی کرو بھائی، اضافی سارے بندے باہر آ جاؤ۔ چوہدری ارمان حسین جٹ، چوہدری علی حسین جٹ اور نال بھائی چوہدری افضل صاحب، رانا سجاد صاحب، شہری کنگ، سارے بھراواں دا شکریہ، مہربانی بھائی جنہاں نے ودھیا کبڈی دا میلہ کروایا ہویا۔ ایس ویلے استاد جاوید صاحب چشتی آٹو والے، 1000 روپیہ انعام برائے کمنٹیٹر، بڑی مہربانی نال شکریہ۔ استاد جاوید صاحب چشتی آٹو کھدرانوالہ، بڑی مہربانی، خوش آمدید سارے دوستاں نوں۔ چوہدری امجد گجر صاحب، شکیل عدنان گجر، بھائی چوہدری علی چیمہ صاحب، ویلکم، خوش آمدید بھائی، زندہ باد۔ بھائی دونے ٹیماں دے کپتان آ کے ٹاس کر لو۔ اور انہاں ساڈے پاکستان آرمی دے کوچ۔ جی بھائی جانی صاحب ساڈے دوست سبزی منڈی کھدرانوالہ، اوہناں ولوں وی 500 روپیہ انعام، بہت شکریہ، مہربانی بھائی، زندہ باد۔ بھائی جانی کھدرانوالہ توں جی استاد کاشی سندھو ساڈے ایس ٹائم پاکستان آرمی دے کوچ استاد نذیر چٹھے دے نال نال تگڑا سیٹ بنایا وی آرمی دا، فائنل کھیڈیا نیشنل دے وچ۔ بالکل ایہہ ساڈے کوچ نیں جنہاں نے لال اپر پایا اور نال ساڈی ٹیم ایدھرلے بنے جو کھیڈ رہی، چوہدری سلیم جٹ، 207 غابے، چوہدری اسد گل، مہران گل کبڈی کلب دے سپانسر۔ دوناں بنے تگڑیاں ٹیماں بھائی، چوہدری وحید چوپڑا، چوہدری اعجاز جٹ، ساڈے سارے بھراواں دا بہت شکریہ، مہربانی، ویلکم، خوش آمدید۔ استاد اشفاق صاحب شاکن صاحب ساڈے انٹرنیشنل کبڈی پلیئر۔ آ جا ویرے، مہربانی، شروع کرائیے کبڈی۔ چلو بھائی، انتظامیہ ولوں اعلان ہے بھائی، دوویں ٹیماں اپنے جاپھی کھڑے کر لو۔ باہروں کوئی بندہ نہیں گراؤنڈ وچ آئے گا، مہربانی کرنی ہے، جاپھی کھڑے کر لو ویرے، مہربانی۔ نور خان پٹھان ساڈے مہمان آئے نیں سٹیج تے، بھائی رانا وکی ساڈا سابقہ کبڈی کھلاڑی، خوش آمدید نا، بہت شکریہ، مہربانی۔ چلو ویرے۔ ٹیماں والے اپنے جاپھی کھڑے کرو۔ ایدھرلے بنے فخر رندھاوا، مزمل سندھو، ذوالقرنین ڈوگر اور راجہ بھالو، اودھرلے بنے بھاولی جٹ ورگے۔ بئی نمبراں والا کتھے بئی بشارت؟ دوواں ٹیماں دا اک اک بندہ وی نمبراں والے ساتھ لاگے آ جاؤ۔ برانڈ ریفری استاد خالہ بدل 7، جی بے نلکا کوہالہ، فیصل آباد۔ مہینے چ تن ٹور جہلم دے، تلہ گنگ دے۔ جی کیا بات ہے۔ بئی کبڈی شروع کراؤ، ریفری صاحب ویرے کوڈی پوا دیو ہن۔ ہن ٹائم کوئی نہیں ویرے، جلدی نال دوویں ٹیماں اپنے اپنے جاپھی کھڑے کر لو، مہربانی۔ کبڈی دا عشق چینل تے بئی ہر پلیئر دی فوٹو اور میچ دی مکمل ویڈیو تہانوں مل سکدی ہے۔ بئی نمبراں والا بندہ ایدھر آ جاوے، بشارت بھائی ایدھر آؤ، کتھے جے؟ جی کبڈی کون پائے گا؟ پہلی کبڈی اودھرلے بنے پاؤن واسطے تیار بر تیار ریڈر۔ اک واری دوواں ٹیماں واسطے اک واری تاڑی مارو کھاں۔ جے ٹیماں پسند آئیاں تاں اک واری بئی دوواں ٹیماں واسطے زوردار تاڑی۔ زندہ باد۔ آئے نیں بالکل کبڈی دے سپر سٹار منڈے، کینیڈا دے ٹور کرن والے ذوالقرنین ڈوگر ورگے، اور نال ہی مزمل سندھو، عقیل انصاری، محبوب والا، سارے بئی انٹرنیشنل سپر سٹار ایس ویلے آئے نیں بئی زندہ باد 203 دی دھرتی تے۔ اس توں پہلاں وی بڑے بڑے تگڑے مقابلے اس پنڈ وچ ہوئے۔ چودھری علی حسین جٹ نے ہمیشہ تگڑی کبڈی کروائی، طاہر گھدے نے وی تگڑے ایونٹ کروائے نیں اس پنڈ، رانے سجاد نے وی ہمیشہ۔ ایہہ وی کبڈی دا شاندار میچ۔ بئی نمبراں والا بندہ کتھے وے؟ بئی بشارت کتھے آ؟ نمبر لکھو ویرے آ کے، بشارت۔ جی استاد رمضان پپو صاحب جگراماں والے بئی خوش آمدید، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ بئی بشارت کتھے ویرے؟ نمبراں دی کاپی اوہدے کول اے۔ کوڈی پا یار، نمبر یاد رکھی جانے ہن، فیر لکھ لاں گے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لکھ رہیا ویدا وی، کہو کوڈی۔ جی ویدیا نمبر لکھیں واری۔ چل بئی پہلی کبڈی۔ آیا عقیل انصاری، 40 شہزادیا پا دے ریڈ، استاد اشفاق شاکر the S time شاگرد ہے نوجوان جو کبڈی پا رہیا، انٹرنیشنل استاد ہے تے شاگرد وی انٹرنیشنل پلیئر۔ پہلی کبڈی، پہلا نمبر وی گلاں دا ہویا، تاڑی مارو زوردار۔ اسد گل دی ٹیم دا، چودھری سلیم جٹ دی ٹیم دا پہلا پہلا پوائنٹ۔ ایدھروں کبڈی پائے گا عرفان فانا جٹ، شورکوٹ دا علاقہ، استاد دا نام ہے رانا ماجد، 322 شہزادے والا۔ بئی منڈا بالکل اج کل ٹاپ the کھلاڑی کبڈی پا رہیا۔ چل وی سوہنیا، پہلا نمبر وی گلاں دا ہویا۔ ایدھروں کبڈی پہلی پائے گا منڈا چیچہ وطنی کبڈی کلب ولوں، آ گیا جی عرفان جٹ تے نمبر ہو گیا وی کبڈر دے واسطے۔ اک اک پوائنٹ دوناں ٹیماں دا۔ ایدھروں کبڈی پاؤن واسطے آ گیا ڈوگر۔ چل وی ڈوگرا، پا دے کبڈی۔ سامنے چار جاپھی نیں، کدے اکمل شہزاد ڈوگر، ذوالقرنین ڈوگر، ابوبکر ڈوگر، ایہہ وی منڈا ڈوگر ایس وقت تگڑا کھیڈ رہیا۔ سامنے چار نیں، کون لگے گا پوائنٹ کبڈر دا؟ جی پوائنٹ ہو گیا عبداللہ ڈوگر دا۔ اگلی کبڈی پائے گا کامی بھٹی، چک نمبر 7 جی بے اپنا 711 ایل۔ استاد پپو جٹ دا شاگرد ہے بئی۔ ایہدا استاد اوہ بندہ جیہنے سب توں پہلاں لالے عبیداللہ نوں انگلینڈ کھلایا سی۔ ایہہ استاد پپو جٹ دا شاگرد ہے جو کبڈی پا رہیا۔ سامنے کامی بھٹی، پاکستان آرمی دا جوان۔ اگلے پاسے لگا فخر، فخر رندھاوا، استاد دا اپنا کاشی دا شاگرد۔ پوائنٹ ہو گیا کبڈر دا، دو دو پوائنٹ ہوئے نیں دوناں پاسے۔ اودھرلے بنے اگلی کبڈی ایس ٹائم 5 چک کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد۔ پنڈ ہے دنیا دے سپر سٹاراں دا، لالے محسن دا شاگرد۔ کبڈی پائے گا محبوب والا، آ لگا بھاولی جٹ۔ جی رانے اکرام دا اشارہ کی ہے کہ پوائنٹ کبڈر دا وی، ڈبل ٹچ the اشارہ کیتا گیا۔ 2 اور 3۔ چودھری علی حسین جٹ، رانا سجاد صاحب، اوہناں ولوں ساڈے سارے مہماناں دا بہت شکریہ، مہربانی۔ چودھری لطیف گجر صاحب، چودھری آدم سرویا، کبڈی اتے آ گیا راجہ حیدر، چودھری لطیف گجر، چودھری آدم سرویا صاحب، ویلکم اے، زندہ باد۔ اور نال آئے ہوئے ساڈے جنے وی مہمان نیں، کبڈی دے راجہ، اگلے بنے بھالو وی راجہ تے مزمل سندھو جٹ، جٹ تے راجہ، راجہ چنوں والا تے سندھو 51 سجاداں والا، وڈے استاد دا شاگرد ہے۔ پوائنٹ ہو گیا وی کبڈر دا، 3-3 پوائنٹ دوناں ٹیماں دے۔ ایتھے ہی 1 منٹ ویرے، ٹیماں لائن اپ کہندے کرا لئیے۔ استاد جی، ٹائم آؤٹ لو۔ چودھری لطیف گجر صاحب، چودھری آدم سرویا، ساڈے اج دے میچ دے مہمان اور نال آئے ہوئے ساڈے بھائی۔ ٹیم لائن اپ کرو رانا سجاد۔ چودھری علی اکبر صاحب نمبردار، ویلکم، خوش آمدید، زندہ باد۔ ساڈے اج دے مہمان بھائی چودھری نوید صاحب 215 والے، چودھری لطیف گجر صاحب، چودھری علی اکبر نمبردار، آدم سرویا، شادا کنگ، زندہ باد وی ساڈے سارے گروپ دا، بہت شکریہ، مہربانی۔ چودھری لطیف گجر، چودھری علی اکبر نمبردار، آدم سرویا جٹ، چودھری نوید صاحب 215 والے، سارے مہماناں دا شکریہ، مہربانی دا۔ رانا سجاد ولوں، چودھری علی حسین جٹ ولوں، ملک وارث، ساریاں ولوں وی اپنے اج دے مہماناں نوں خوش آمدید، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ پہلا پہلا ہاف چل رہیا، 3-3 پوائنٹ برابر نیں۔ پہلا پہلا میچ ایس ٹائم، تگڑیاں ٹیماں۔ چودھری لطیف گجر، چک نمبر 203، چودھری علی اکبر بھولا صاحب نمبردار، چک نمبر 203 گاہبے، چودھری آدم سرویا، زندہ باد، چودھری نوید صاحب، چودھری شادا صاحب، ویلکم وی، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے اج دے کبڈی کپ دے مہمان خصوصی آئے ہوئے تمام مہماناں نوں وی ویلکم وی، زندہ باد۔ شہری کنگ ولوں انعام اور نال رانا سجاد صاحب، چودھری علی حسین جٹ، ملک وارث وپاری صاحب اج اپنے مہماناں نوں وی ریسیو کر رہے نیں۔ اور بھائی ساجا گجر صاحب، خوش آمدید، زندہ باد۔ ساڈے انٹرنیشنل سپر سٹار کھیڈ کبڈی دے چودھری علی اکبر بھولا صاحب نمبردار، چودھری لطیف گجر صاحب، بڑی مہربانی جناب۔ چودھری آدم سرویا جٹ، چودھری نوید صاحب، ویلکم، خوش آمدید، سارے مہماناں دا بہت شکریہ۔ آل پنجاب اوپن کبڈی میچ، چیچہ وطنی بمقابلہ سمندری۔ ایس ٹائم بالکل تگڑا کھیل اپنا مقابلہ۔ کبڈی پائے گا ایدھرلے بنے کون ہے؟ کبڈی پاؤن واسطے آ گیا طلحہ گجر، منڈا چھجوال دی دھرتی والا، بھائی عمران بھولا انصاری، ویلکم، خوش آمدید۔ ایدھرلے بنے کبڈی دے کون ہے؟ طلحہ گجر۔ چل وی گجرا، آ لگ گیا یحییٰ ڈوگر، ڈوگر، ڈوگر تے گجر، گجر تے ڈوگر۔ تاڑی مارو یار، بلے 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 بلے، زندہ باد جی۔ پوائنٹ ہو گیا بئی گجر دا، نمبر ہو گیا گلاں دے کلب دا۔ چودھری لطیف گجر صاحب، چودھری علی اکبر بھولا صاحب نمبردار، چودھری آدم سرویا، ساڈے اج دے کبڈی میچ دے مہمان خصوصی۔ جی کبڈی پاؤن واسطے آ گیا افضال بھٹی، منڈا 6/12 والے پنڈ ہے بھٹیاں والا، چیچہ وطنی۔ جی آ گیا جی، نمبر تے ہو گیا فیر اک واری کبڈر دے واسطے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ چودھری علی اکبر صاحب نمبردار، چودھری آدم سرویا صاحب، آؤ جناب چودھری لطیف گجر۔ ساڈے اج دے تمام مہماناں دا بہت شکریہ، مہربانی۔ جی چودھری لطیف گجر صاحب، انشاءاللہ سیاسی سماجی رہنما۔ آ کی بن گیا؟ بھاولی جٹ تے عقیل انصاری۔ پوائنٹ ہو گیا وی کبڈر دا۔ بئی جیہڑا جاپھی پہلا جپھا مارے، یونائیٹڈ کنگ ولوں اک جپھے دا اک ڈبہ مٹھیائی دا ہونا جے۔ ڈوگر بھائی، اک ڈبہ مٹھیائی دا اک جپھے دا۔ چل وی سوہنیا، آیا کبڈی پاؤن واسطے کون ہے؟ عرفان فانا جٹ، ساڈے اج دے کبڈی کپ دے پئی ریڈ، دوویں جٹ، فخر رندھاوا، فانا جٹ شورکوٹ والا، چودھری رفاقت رائی، چودھری عمیر رائی دا ببر شیر ویر۔ پوائنٹ ہو گیا کبڈر دے واسطے۔ چودھری علی اکبر بھولا نمبردار، چودھری آدم سرویا، چودھری نوید صاحب اور چودھری لطیف گجر صاحب، ساڈے اج دے کبڈی کپ دے مہمان۔ پیسہ جے تھوڑے ویرے تھلے بہا دو پرلے بندے، مہربانی ہے۔ ایہہ وچ کھڑے نیں کھلاڑی، تھوڑا گھٹ کر لو وچوں۔ آ لگ گیا بھاولی جٹ تے عبداللہ ڈوگر، تاڑی مارو جٹا ایدھر آ۔ بھاولی جٹ بئی پہلا جپھا لایا میچ دا، بئی اک ڈبہ مٹھیائی دا زندہ باد یونائیٹڈ کنگ والیاں ولوں جائے گا۔ ایدھر آ، آہ ڈبے مٹھیائی دے ایتھے ریکارڈ نیں بئی۔ بلے بلے، کیا بات ہے، ایدھر پھڑائی جاؤ۔ نال بندہ وی ستواں کوئی نہیں، اٹھواں۔ جی جی، آہ پھڑ ارمان، آہ بھائی عاشق نوں دے گیا، اوہ ساؤنڈ والے نوں۔ جی کبڈی پاؤن واسطے فیر آ گیا اودھرلے بنے کامی بھٹی، ذوالقرنین ڈوگر، ڈوگر تے بھٹی، اک بنے ایئر فورس والا، اک بنے آرمی والا، دونے انٹرنیشنل کھلاڑی۔ بھٹی، ڈوگر، ڈوگر، بھٹی، ہائے او ڈوگر، بلے بلے بلے، زندہ باد، تاڑی مار دیو زوردار۔ آؤ بھئی، کیا بات ہے، ڈوگر نے پوری کوشش کیتی لیکن بھٹی وی وڈے جاپھی کول نمبر لے کے گیا۔ تاڑی مارو، تاڑی مارو زوردار، ویری گڈ جی، کیا بات ہے۔ آیا محبوب والا، چودھری علی اکبر صاحب ذیلدار، ساڈے نمبردار صاحب، بڑی مہربانی، شکریہ۔ آ جناب چودھری لطیف گجر صاحب، سیاسی سماجی رہنما، چک نمبر 203 گاہ بے، چودھری آدم سرویا، ویل ڈن، خوش آمدید۔ اور ساڈے نال آئے سارے بھراواں دا شکریہ، مہربانی۔ ڈوگر تے محبوب والا، یحییٰ ڈوگر، محبوب والا، محبوب والا تے ڈوگر۔ نمبر کبڈر دا، پوائنٹ ہو گیا ریڈر دے واسطے۔ نمبر ہو گیا فیر اک واری سمندری 202 دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے کون آیا فیر؟ ریڈر دا نام ہے راجہ حیدر، میاں چنوں شہر والا منڈا کبڈی پا رہیا۔ یونائیٹڈ کنگ والیو، تہاڈی برفی ایتھے مشہور ہے تے چنوں دی برفی والا منڈا آ جو کبڈی پا رہیا۔ فخر رندھاوے دی تاڑی مارو۔ لگ گیا ببر شیر جاپھی۔ فخر رندھاوا، استاد کاشی دا شاگرد، تاڑی مار دیو بھئی، زندہ باد۔ فخری، تیرے واسطے وی اک ڈبہ انعام ہے یونائیٹڈ کنگ والیاں ولوں۔ زندہ باد جی، کیا بات ہے۔ 7-7 نمبر برابر، اک واری تاڑی مارو دوواں ٹیماں دی۔ 7-7 نمبر برابر۔ چودھری علی اکبر صاحب ساڈے ذیلدار، شکریہ، مہربانی۔ نمبردار صاحب، بڑی مہربانی۔ چودھری لطیف گجر صاحب۔ اودھرلے بنے کبڈی پا گیا فیر طلحہ گجر۔ چل وی گجرا، منڈا چھجوال والا کبڈی پا رہیا ایس ٹائم، جتھوں دا علیم گجر تگڑا پلیئر ہے۔ آؤ لگ گیا فیر بھاولی جٹ، بھاولی جٹ، طلحہ گجر، گجر، جٹ، جٹ، گجر۔ سٹیج تے وی جٹ تے گجر، آ وی جٹ تے گجر، آ وی جٹ تے گجر، مہمان وی جٹ تے گجر۔ پوائنٹ کبڈر دا، نمبر ہو گیا گجر دا، زندہ باد۔ پوائنٹ ہو گیا فیر اک واری ایس ٹائم مہران گل کبڈی کلب دے واسطے۔ ایدھروں کبڈی پاؤن واسطے آ گیا افضال بھٹی جی۔ اور نکیا ویرے باہر رہو۔ چل وی سوہنیا، پائے گا کبڈی کون؟ ایدھرلے بنے فیر افضال بھٹی، 106/12 پنڈ بھٹیاں والا۔ آ لگ گیا سامنے جاپھی، کون لگا بئی منڈا؟ بلے بلے، کیا بات ہے، مزمل سندھو۔ پوائنٹ ہو گیا کبڈر دا اپنا، 8-8 نمبر برابر۔ تاڑی مارو دوواں ٹیماں دی۔ چودھری آدم سرویا صاحب ساڈے اج دے مہمان اور اوہناں دے نال جناب چودھری علی اکبر صاحب نمبردار اور چودھری لطیف گجر صاحب۔ چک نمبر 203 گاہ بے، کبڈی پائے گا عقیل انصاری۔ اگلے بنے جاپھی وی انصاری کھلوتا کنی دا لال کچھے والا۔ وے ویکھنا پئے گا کون لگے گا دوناں بنے۔ آ لو، دونے منڈے انصاریاں دے، اکو برادری پر گھوڑے دوڑدے اپنیاں شرماں نوں۔ دونے ہی آرمی دے جوان، اکو برادری والے ببر شیر، شاہ زیب تے عقیل، عقیل تے پوائنٹ ساہی دا۔ نمبر ہو گیا کبڈر دے واسطے 9-8۔ کبڈی دے آ گیا فیر عرفان جٹ، عرفان جٹ وی کبڈی پائے گا فیر ریڈر۔ اودھرلے بنے چودھری شفیق گجر MNA، Chaudhry شکیل عدنان گجر، امجد گجر ہونی، سارے بھراواں دا شکریہ، مہربانی۔ راجہ بھالو، آ لگ گیا بھالو تے فانا جٹ، فانا جٹ تے راجہ، راجہ استاد شادے دا شاگرد تے فانا رانے ماجد دا شیر۔ تاڑی مار دیو زوردار، بلے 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 بلے، تگڑا جپھا بئی 202 والیو، تاڑی مارو۔ کمال راجیا، آہا ہا ہا ہا، بئی کمال، آئے ہائے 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 جی، او راجہ، راجے دی اک واری زوردار تاڑی آؤن دیو۔ او بلے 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 بلے، ویری گڈ، تگڑا جپھا لا کے نمبر دا کیتا وادھا۔ بھالو ایدھر آ بئی، بئی ملک وارث کولے آ، اپنا یونائیٹڈ کنگ ولوں ڈبہ مٹھیائی دا لے۔ استاد خاور بٹ صاحب خوش آمدید، اور بھائی صابر ایئر فورس والے شکریہ، مہربانی۔ استاد بھولا گجر، استاد بگو گجر، سارے بھراواں نوں ویلکم بئی، زندہ باد۔ کبڈی اتے آ گیا فیر اک واری عبداللہ ڈوگر، عبداللہ ڈوگر کبڈی پا رہیا۔ مورے بھاولی، آ لگا شاہ زیب، بیبا، پیپا، ایہہ منڈا بھاتی شکرے دا بھرا، منڈا آرمی والا شاہ زیب۔ پر ویکھاں گے عبداللہ ڈوگر تے شاہ زیب، ڈوگر تے شاہ زیب، بئی کیا بات ہے، عبداللہ تے شاہ زیب، بئی ٹکر تگڑی ہے، مقابلہ سخت۔ پوائنٹ ریڈر the, number ہو گیا کبڈر دے واسطے۔ ویری گڈ بئی، تگڑی ٹکر لگی ہے دوناں بنے۔ چودھری لطیف گجر صاحب، چودھری علی اکبر صاحب نمبردار، چودھری آدم سرویا صاحب ساڈے اج دے میچ دے مہمان خصوصی۔ کبڈی پاؤن واسطے فیر آ گیا اودھرلے بنے۔ کبڈر دا نام ہے کامران کامی بھٹی، منڈا آرمی دا جوان۔ اگلے بنے فخر رندھاوا، مزمل سندھو، سندھو اور ڈوگر۔ رندھاوا لگا بئی، رندھاوا استاد کاشی دا شاگرد فخر رندھاوا۔ اور او بئی بچا کے پوائنٹ ہو گیا بئی ایس ٹائم فیر جاپھی دا، نمبر ہو گیا بئی گلاں دے کلب دا، مہران گل دی ٹیم دا، اسد گل دی ٹیم دا۔ زندہ باد بئی۔ ایہہ انوکھا میچ اے کھدرانوالے وچ، جدوں وی کوڈی ہوندی اے ڈبے مٹھیائی دے ملدے نیں۔ کیا بات ہے بئی، زندہ باد۔ اودھرلے بنے کبڈی فیر پائے گا محبوب والا، محبوب والا کبڈی پا رہیا منڈا کمال پور والا۔ جی باولی جٹ تے والا، والا تے جٹ۔ جی زندہ باد۔ چودھری لطیف گجر صاحب، 1000 روپیہ انعام ریکمنڈڈ، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے انٹرنیشنل پروموٹر ٹی جے شیر گل، گوگی نمبردار کینیڈا والے، وحید چوپڑے دے ویر ایس ٹائم لائیو جو نظارہ لے رہے نیں کھیڈ کبڈی دا۔ ٹی جے شیر گل کینیڈا، گوگی نمبردار اور وحید چوپڑا، ساجا گجر، اک وڈا گروپ ہے۔ چل وی سوہنیا، سندھو تے راجا، سندھو تے راجا۔ چل وی سوہنیا پا دے، کیا بات ہے۔ راجا وی تگڑا ریڈر، سندھو وی وڈا جاپھی۔ سندھو استاد اشفاق دا شاگرد، منڈا کینیڈا والا۔ آ گیا ای راجا، تاڑی مارو بئی راجے دی بئی، زندہ باد۔ پوائنٹ ہو گیا کبڈر دے واسطے، نمبر ہو گیا فیر اک واری ریڈر دا۔ جناب چودھری لطیف گجر صاحب، 1000 روپیہ انعام برائے کمنٹیٹر، بڑی مہربانی نال شکریہ۔ چودھری آدم سرویا صاحب، چودھری علی اکبر صاحب نمبردار، ساڈے اج دے میچ دے مہمان خصوصی۔ کبڈی پاؤن واسطے آ گیا طلحہ گجر، طلحہ گجر کبڈی پائے گا۔ شجوال والا منڈا، بابے سلیم دے پنڈ والا۔ ایس ٹائم او لگا ڈوگر، ڈوگر تے گجر۔ بئی کیا بات ہے، گجر the power بڑی ہے۔ پرسوں راتی میاں چنوں منڈا تگڑا کھیڈیا۔ ایس ٹائم فیر ودھیا کبڈی پائی ہے، نمبر ہو گیا فیر ریڈر دا۔ اتلی کبڈی پاؤن واسطے آئے گا افضال بھٹی۔ چل وی بھٹیا، فیر کبڈی اتے چودھری علی حسین جٹ، رانا سجاد، ملک وارث۔ تگڑا کبڈی کپ کرایا ساڈے بھراواں نے۔ ہمیشہ اس دھرتی تے علاقائی تگڑے کبڈی کپ ہوندے نیں۔ پوائنٹ ہو گیا بھٹی دا، نمبر ہو گیا کبڈر دے واسطے۔ بئی زندہ باد، اک واری فیر پوائنٹ ریڈر دا۔ جی چودھری آدم سرویا صاحب، فیر اک واری انعام برائے کمنٹیٹر، بڑی مہربانی، شکریہ۔ آدم سرویا اور چودھری لطیف گجر صاحب، 1000 روپیہ انعام۔ کبڈی تے کون آیا؟ عقیل انصاری، عقیل انصاری۔ سامنے باولی جٹ، باولی جٹ، عقیل، عقیل انصاری تے باولی جٹ۔ بئی تگڑا جوڑ ہے، بلے بلے وی، زندہ باد، تاڑی مارو انصاری دی۔ آؤ ویری گڈ، پوائنٹ ہو گیا فیر اک واری گلاں دے کلب دا، مہران گل کبڈی کلب دا۔ عقیل ادھر آ بئی، عقیل، اے بئی اپنا یونائیٹڈ کنگ والا کوئی انعام لے کے جاؤ۔ کبڈی پاؤن واسطے اگر فانا جٹ، فانا شورکوٹ والا کبڈی پاؤن واسطے فیر آ گیا۔ اگلی کبڈی کون پائے گا فیر؟ عرفان جٹ۔ چل وی سوہنیا پا دے ریڈ، سامنے چار جاپھی۔ آ لگا ڈوگر، بچ کے بئی، بچ کے ریفری صاحب۔ کیا بات ہے، ڈوگر وی پوری پاور نال آیا، لیکن منڈا بالکل اپنی تجربے دے نال پچھلے پیریں بچ گیا۔ پوائنٹ ہو گیا ریڈر دے واسطے۔ عبداللہ ڈوگر دی کبڈی ہے۔ ذوالقرنین ڈوگر جپھے لاؤن دی کوشش کر رہیا، عبداللہ ڈوگر کبڈیاں پا رہیا۔ چل وی ڈوگرا، پا دے ریڈ۔ چودھری لطیف گجر صاحب، 1000 روپیہ انعام۔ آ لگا فیر ڈوگر، دوویں ڈوگر نیں تے نمبر ہو گیا عبداللہ دا، پوائنٹ ہو گیا کبڈر دے واسطے۔ اور ساڈا بھائی جناب رانا عرفان کنگ، اللہ پاک جنت جگہ دے، جو وڈا پیار کردا کھیڈ کبڈی نال، پچھلے دناں ساڈے توں وچھڑ گیا، اللہ پاک جنت جگہ دے۔ رانا عرفان کنگ 88 والے، اوہ وی ہمیشہ ڈوگر نال پیار کیتا، ذوالقرنین نال۔ لیکن ہن ایتھے پتہ لگے گا راجا تے کامی۔ تاڑی مارو بئی، کامران بھٹی دا نمبر ہویا۔ فیر اک واری پوائنٹ کبڈر دے واسطے۔ چودھری لطیف گجر صاحب، 1000 روپیہ انعام، چودھری آدم سرویا صاحب، چودھری علی اکبر بھولا صاحب، ساڈے اج دے مہمان خصوصی، زندہ باد۔ چودھری نوید صاحب، بڑی مہربانی، شکریہ۔ چودھری علی حسین جٹ ولوں، رانے سجاد ولوں سارے مہماناں نوں ویلکم، خوش آمدید۔ کبڈی اتے کون ہے؟ ادھرلے بنے محبوب والا، کمال پور والا منڈا جٹاں دا والا۔ اگلے پاسے ڈوگر لگ گیا، ڈوگر لگ گیا بئی، بچ کے۔ جی، جی، جی۔ اک منٹ بئی، ریفری صاحب کی کہہ رہے نیں؟ ہاں بئی، بئی یحییٰ ڈوگر لگا منڈا، جاپھی the point. تاڑی مارو بئی، رانے علی شان دے گوانڈھی پنڈ دا منڈا، 10 چک دا، اور پوائنٹ ہو گیا جاپھی دے واسطے۔ چودھری وسیم سرویا صاحب، السعید موبائل شاپ، ویلکم، خوش آمدید۔ چودھری وسیم سرویا صاحب، السعید موبائل والے، بڑی مہربانی نال شکریہ۔ استاد جاوید اقبال چشتی آٹو کھدرانوالہ، 1000 روپیہ انعام برائے کمنٹیٹر، زندہ باد۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری۔ جی بھائی وسیم سروئے ولوں وی وڈا انعام ہے اج دے کبڈی کپ دا، بڑی مہربانی، شکریہ۔ چل وی سوہنیا، پا دے ریڈ، افضال بھٹی کبڈی پا گیا جی۔ استاد یاسین صاحب سٹیل ورکس والے آ گئے نیں۔ ایدھرلے بنے کی بن گیا؟ بھٹی تے مزمل سندھو، مزمل سندھو، استاد سلو جٹ بئی دھیان کرنا۔ بھٹی، بھٹی تے سندھو، مزمل سندھو انٹرنیشنل جاپھی ہے، پر بھٹی وی پاور پوری ہے۔ آہ ٹائم مک گیا، تاڑی مارو سندھو دی، سندھو دی تاڑی مارو بئی۔ جیو شیرا۔ سندھو ادھر آ۔ یونائیٹڈ کنگ والیاں ولوں انعام بئی ملک وارث ولوں ڈبے مٹھیائی دے ہر نمبر تے جا رہے نیں۔ اک اک ڈبہ ساڈے کیمرہ مین دا وی جاؤگا، تناں دا۔ زندہ باد۔ ریفری وی تنے ہی انعام لین گے میچ توں بعد۔ جی 13 نمبر نیں چیچہ وطنی تے 17 نمبر نیں گلاں دے۔ کدی تاڑی زوردار مار دیو۔ 13-17 بئی زندہ باد۔ ساڈے اج دے میچ دے مہمان جناب چوہدری لطیف گجر صاحب، چوہدری آدم سرویا، چوہدری علی اکبر صاحب نمبردار۔ ویری گڈ بئی، تگڑا مقابلہ اس ٹائم چل رہیا۔ چسکے کی دال وی کھا لو، روزے رکھے بھائی جی۔ آ 203 والیو۔ صوبہ پنجاب، ضلع فیصل آباد، تحصیل تانلہ بھٹے، 393 0341 61393۔ چسکے کملی دنیا رزق دی 203، یس کمانڈو کھدر والا، LW دی 2۔ دال وی کھا لو، مینوں بل وی آیا، چما گولی، LW دی 3، 4، 8، 9، 10۔ چسکے، LW۔ بئی دال کھاؤ ایہدے کول لے کے بئی۔ بئی زندہ باد۔ ساڈے نمبردار صاحب سٹیج دا ہار شنگار بنے ہوئے، زندہ باد۔ اور اوہناں دے نال نال جناب ساڈے چوہدری آدم سرویا، چوہدری لطیف گجر صاحب دا بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ ساڈے ایسے دھرتی دا ببر شیر توفیق گجر وی لائیو ایس ٹائم نظارہ لے رہے نیں کبڈی دے چینل تے۔ توفیق گجر ساڈے ایسے پنڈ دا سپر سٹار کھیڈ کبڈی دا جو لائیو ایس ٹائم میچ ویکھ رہے، زندہ باد۔ آؤ وی کبڈی وار فیر ویکھاں گے ہاف توں بعد۔ پہلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا کامران کامی بھٹی۔ فیر منڈا کبڈی پاوے گا، آرمی والا ببر شیر۔ اگلے بنے چار جاپھی نیں، طاہر گھدے دے سامنے کبڈی پے رہی ہے، پر ویکھاں گے کبڈی مزمل سندھو کی کرے گا، ڈوگر کی کر رہیا، کتے نال فخر رندھاوا۔ جی آ گیا ڈوگر، ڈوگر وڈا جاپھی ہے، انٹرنیشنل چوہدری لطیف صاحب، منڈا پاکستان ٹیم دا جاپھی ہے جو ایس ٹائم لگا جے۔ ڈوگر، ذوالقرنین ڈوگر ڈجکوٹیا، ڈجکوٹ والا ڈوگر۔ او بلے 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 بلے، کیا بات ہے! آہ بھئی، کمال دا جپھا۔ آخری سیکنڈاں دی وسل وجی ہے، زندہ باد۔ پوائنٹ ہو گیا فیر جاپھی دا۔ استاد سلیم جٹ، ساڈے سینئر کبڈی کوچ، اوہناں دے ٹیم دے واسطے اک نمبر ہور ودھیا۔ اگلی کبڈی پائے گا طلحہ گجر۔ ذوالقرنین بھائی، تہاڈا انعام ہے یونائیٹڈ کنگ تے۔ ڈوگر بھائی انعام لوے گا یونائیٹڈ کنگ۔ چوہدری افضل صاحب ولوں 1000 روپیہ انعام برائے کمنٹیٹر، شکریہ، مہربانی نا، زندہ باد۔ شہری کنگ ولوں وی انعام پہنچیا برائے اناؤنسر، بڑی مہربانی۔ ادھرلے بنے بھاولی جٹ تے طلحہ گجر، طلحہ گجر تے بھاولی جٹ، گجر جٹ، آہ پھڑ گیا جٹ، آہ بلے بلے بلے۔ آدم سرویا بھائی، منڈا جٹ لگا جپھا، لگے تے تاڑی مارنی ہے، اک واری زوردار تاڑی مار دیو۔ آہ بلے بلے گجر وی، ویری گڈ بھئی۔ ادھر آ بھئی بھاولی، اک واری آویں نا دوڑ کے۔ بھاولی جٹ بھئی، آدم سروئے ولوں انعام ہوئے گا۔ بھج کے آ ویرے، تیرے نال بندے گھٹ نیں۔ تگڑا جپھا لایا نوجوان نے بھئی۔ شہری انعام دے گا فیر ساڈے جاپھی نوں، زندہ باد۔ سٹیج توں وی انعام لے بھئی، برفی وی ہے نال، اور برفی وی نال پیسے وی ہے۔ چل وی، اور راجا گیا جے، راجا فیر گیا جے۔ اک واری منڈا چنو والا، پوائنٹ ہو گیا کبڈر دا بھئی۔ تناں کو نمبراں دا فرق ہے، 15-18۔ جی ساڈے انٹرنیشنل سپر سٹار، فخر ایئر فورس استاد اشفاق شاکر بھائی، ساجا گجر، زندہ باد نا، بہت شکریہ۔ کبڈی دے کون ہے؟ فیر اک واری کبڈر دا نام ہے عقیل انصاری، عقیل انصاری سامنے دتو، گٹا چکن دی کوشش کیتی تے پوائنٹ ہویا کبڈر دا، نمبر ہو گیا ریڈر دے واسطے۔ پوائنٹ ہو گیا فیر اک واری گلاں دی کبڈی کلب دا۔ اگلی کبڈی پا گیا عرفان جٹ شورکوٹ والا، فانا جٹ آ گیا۔ پا وی سوہنیا کبڈی، مورلے بنے چار جاپھی نیں، اک بنے فخر۔ بکر رندھاوا، اک بنے مزمل سندھو، اکو جیہے نوجوان نیں، اکو جیہے۔ آ لگا بھالو راجا، راجا بھالو، 202 والا راجا، منڈا آرمی والا راجا۔ بلے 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 بلے، کیا بات اے! بابو راجا وی ویکھ رہیا تے بھالو راجا وی کمال کری جا رہیا۔ بابو راجیا، دھیان کرنا جے۔ اودھرلے بنے فانا تے راجا۔ ہائے او راجیا، تاڑی مارو یار، جاپھی وی کمال اے۔ اے ریفری صاحب توجہ، رانا اکرام صاحب جی، جی جی جی، نمبر جاپھی دا۔ ویری گڈ وی راجیا، زندہ باد۔ بالکل پورا فسما مقابلہ۔ نمبر ہو گیا فیر 202 مہران گل کبڈی کلب دا، اسد گل دا نمبر ہویا۔ ودھیا، فیر اک واری زندہ باد۔ اگلی کبڈی پاؤن واسطے کون آئے گا فیر؟ عبداللہ ڈوگر۔ چودھری علی اکبر صاحب ساڈے نمبردار، سٹیج دا شنگار بنائی جناب یو کے والے، بڑی مہربانی نا شکریہ۔ چودھری لطیف گجر صاحب، 1000 روپیہ انعام برائے کمنٹیٹر، زندہ باد۔ چودھری آدم سرویا صاحب، آ پٹھی پائی اے، لیکن پوائنٹ ڈوگر دا۔ نمبر تے ہو گیا فیر اک واری کبڈر دے واسطے، پوائنٹ ہو گیا فیر ریڈر دے واسطے وی، زندہ باد۔ کبڈی دا عشق چینل اور نال نال نواں لاہور کبڈی یوٹیوب چینل اور ورلڈ کبڈی والیاں دا شکریہ، مہربانی، زندہ باد، جو لائیو کوریج کر رہے نیں۔ کبڈی دا کنگ چینل دا شکریہ، مہربانی۔ آیا فیر بھٹی، افضال بھٹی کبڈی پائے گا۔ اگلے بنے چاراں وچوں اک بنے رندھاوا، جٹ لگ گیا، جٹ لگ گیا، جٹ تے بھٹی تے جٹ، بلے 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 جی او جٹا، اک واری تاڑی مارو زوردار۔ آئے ہائے ہائے ہائے، بھٹی نے موڈھیاں تے چک لیا۔ ریفری صاحب خیال کرنا جے، نمبر ساہی دا، تاڑی مارو وی زوردار۔ او ویری گڈ شیرا، تگڑا جپھا، اپنا نمبر لیا ریڈر نے اپنی ٹیم دے کھاتے۔ اودھرلے بنے محبوب والے دی کبڈی ہے۔ محبوب والا، چل وی والیا، پا دے کبڈی۔ منڈا انٹرنیشنل پلیئر، نیوزی لینڈ اور انگلینڈ دا ٹور کرن والا منڈا ببر شیر کبڈی پا رہیا۔ سامنے چار جاپھی نیں، آ لگا شاہ زیب، شاہ زیب تے محبوب والا، پوائنٹ والے دا، نمبر کبڈر دا۔ چودھری علی اکبر صاحب نمبردار، 2000 روپیہ انعام برائے کمنٹیٹر، بہت شکریہ، مہربانی۔ چودھری علی اکبر صاحب یو کے والے، 2000 روپیہ انعام برائے کمنٹیٹر۔ چودھری لطیف گجر صاحب، چودھری آدم سرویا صاحب۔ کبڈی تے کون ہے؟ کامران بھٹی، کامی بھٹی۔ اگلے بنے چودھری علی حسین جٹ نے ہمیشہ وڈی کبڈی کرائی آ، تگڑے سٹار بلائے آ۔ بھٹی تے رندھاوا، رندھاوا تے بھٹی۔ استاد پپو جٹ صاحب دھیان کرنا جے، اٹلی چوں بیٹھ کے لائیو جو نظارہ لے رہے نیں کھیڈ کبڈی دا۔ پوائنٹ ہو گیا فیر ریڈر دے واسطے، نمبر ہو گیا کبڈر دا۔ طلحہ گجر، منڈا چھجوال والا کبڈی پائے گا۔ طلحہ گجر، چل وی سوہنیا۔ پا کبڈی، زین سرویا اور نال ویدا گجر وی پوری سپورٹ کیتی ہے اور نمبر وی کبڈر دا۔ کیا بات ہے، زندہ باد۔ استاد ماسٹر عظیم گجر صاحب، استاد یاسین صاحب، بھائی استاد بھولا گجر، طاہر گجر، سارے بھراواں نوں خوش آمدید۔ کبڈی پاؤن واسطے فیر آیا کون ہے؟ حیدر راجا، حیدر راجا، چل وی راجیا، پا دے ریڈ، دوویں راجے تے نمبر چنو والے دا، نمبر کبڈر دا۔ فوجی شانی گجر ساڈا بھرا 476 والے، بھئی شانی گجر صاحب 476، خوش آمدید۔ آیا کبڈی اتے فیر عقیل انصاری، پا دے ریڈ۔ سامنے عقیل انصاری دی کبڈی ہے بھئی۔ سامنے چار جاپھی نیں، باولی جٹ ہے، آ جٹ، جٹ، جٹ تے انصاری، پوائنٹ کبڈر دا۔ اک واری تاڑی مارو بھئی۔ ایہہ وی منڈا کینیڈا کھیڈیا اور انشاءاللہ اگلے سال فیر وڈے ٹور کرے گا گبھرو۔ پورے پاکستان دے نوجوان ایس ٹائم باہر جا رہے نیں۔ زندہ باد۔ اگلی کبڈی کون پائے گا فیر؟ عرفان جٹ۔ چودھری رفاقت رائیں 439 ایل والے پورا پیار کردے نیں۔ چودھری عمیر صاحب، آ ویکھاں گے راجا بھالو لگاتار دو واری پھڑ گیا، لیکن ہن نہیں، ہن نہیں، ہن نہیں، ہجے وی گل ہے۔ ہائے او تیرے صدقے جٹا، زندہ باد۔ پوائنٹ ہو گیا وی رانے ماجد دے ببر شیر شاگرد دا، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ بھئی عمران بھولا انصاری 203 والے، ویلکم، خوش آمدید۔ اگلی کبڈی کون پا رہیا فیر؟ ریڈر دا نام ہے سامنے عبداللہ ڈوگر۔ بھاولی جٹ نال دتو بلوچ، یحییٰ ڈوگر تے شاہ زیب، چار جاپھی نیں۔ کون لگے گا کھالا بندے، ساڈا ریفری دسے گا۔ آہ لگا شاہ زیب، منڈا بھادی شکرے دا بھرا۔ بئی بلے بلے جاپھیا، تاڑی مارو وی نمبر جاپھی دا، زندہ باد۔ بئی ایہدے واسطے وی ڈبہ مٹھیائی دا یونائیٹڈ کنگ ولوں جمع ہو گیا جے۔ چل وی سوہنیا، بئی کیا بات ہے، اک واری فیر تکڑا جپھا مار کے پوائنٹ the کیتا وادھا، زندہ باد۔ یونائیٹڈ کنگ ولوں چودھری افضل صاحب ولوں ہر جپھے دے اک اک ڈبہ مٹھیائی دا۔ جی، اک منٹ جی، کبڈی پا گیا فیر اودھرلے بنے۔ جی، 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 نا، نا، نا۔ بئی ساڈا نمبر کبڈر دا، ٹی جے شیرگل گوگی نمبردار، اوہناں ولوں بئی 213 میاں مست کبڈی کلب دے پورے کلب دا ٹریک سوٹ نال مان سنمان ہے۔ بئی ساجے گجر دی ٹیم دا، ٹی جے شیرگل تے گوگی نمبردار ویدا چوپڑا، ایہناں بھراواں ولوں بئی 213 دی مکمل ٹیم دا ٹریک سوٹ نال مان سنمان کیتا جا رہیا۔ شکریہ، مہربانی۔ کبڈی دے والا، محبوب والا، آہ لگا جے فیر بھاولی جٹ، بھاولی جٹ، جٹ، بئی دوویں جٹ۔ نمبر ہو گیا فیر اک واری کبڈر دا، زندہ باد۔ 21-24، بالکل لاگے لاگے پوائنٹ نیں، زندہ باد۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا کامی بھٹی، کامران بھٹی دی کبڈی ہے۔ سامنے ریڈ پئی ہوئی وچ میدان دے چودھری علی حسین جٹ، ٹاپ کبڈی پروموٹر چودھری ارمان حسین جٹ اور جناب ساڈے چودھری افضل جٹ صاحب، رانا سجاد صاحب، جنہاں نے ہمیشہ ریکارڈ قائم کیتے نیں کھیڈ کبڈی دے۔ ڈوگر تے کامی بئی پراں ہٹ جاؤ، باقی بندے پراں ہٹ جاؤ بئی، چھڈ دیو بئی، زندہ باد۔ پوائنٹ تے ہو گیا جاپھی دا، اک واری فیر نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دے واسطے، جاپھی دے واسطے، زندہ باد۔ اسد گل دی ٹیم دا، استاد سلیم جٹ، استاد کاشی سندھو دی ٹیم دا اک پوائنٹ ہور ودھیا وے، زندہ باد۔ اگلی کبڈی کون پائے گا؟ طلحہ گجر، طلحہ گجر دی ریڈ ہے۔ چودھری علی اکبر صاحب یو کے والے، 2000 روپیہ انعام برائے کمنٹیٹر۔ چودھری لطیف گجر صاحب، 2000 روپیہ انعام برائے کمنٹیٹر، بڑی مہربانی، شکریہ۔ آؤ ساڈا آدم سرویا، اوہناں ولوں وی 1000، شکریہ، مہربانی وے، زندہ باد۔ ساڈا سلہ جٹ وی ساڈا بھرا آیا جی 202 والا، لو you. اودھرلے بنے ڈوگر تے گجر، طلحہ گجر تے یحییٰ ڈوگر، یحییٰ ڈوگر، طلحہ گجر، پوائنٹ سائی دا۔ نمبر ہو گیا وی کبڈر دے واسطے، نمبر ہو گیا گلاں دی ٹیم دا۔ زین سرویا، ویدا چوپڑا، بشارت جٹ، ملک وارث، رانا سیاد، بئی ودھیا ٹورنامنٹ کرایا، ودھیا گراؤنڈ بنایا سارے بھراواں نے۔ اودھرلے بنے فانا جٹ، پوائنٹ ریڈر دا، نمبر ہو گیا وی کبڈر دے واسطے۔ جیہنوں ٹیماں چنگیاں لگیاں، انتظام سوہنا لگیا، اک واری بئی کمیٹی واسطے تاڑی مارو۔ انتظامیہ نے بئی اپنا ودھیا ٹورنامنٹ کرایا بئی، زندہ باد۔ ہمیشہ علی حسین جٹ نے کھدراں دی دھرتی تے کبڈی نوں پروموٹ کیتا۔ وڈی کبڈی رانا سجاد نے، علی حسین جٹ نے جدوں وی کرائے نیں، تگڑے ایونٹ کرائے نیں۔ کبڈی کون پائے گا؟ عقیل، عقیل انصاری۔ اگلے بنے شاہ زیب، شاہ زیب تے یحییٰ ڈوگر۔ ہن آؤ، ڈوگر تے انصاری، ڈوگر تے انصاری۔ بلے بلے ڈوگرا، کیا بات ہے۔ ڈوگر وی تگڑا جاپھی، پوائنٹ جاپھی دا۔ نمبر ہو گیا فیر چیچہ وطنی دا۔ بئی ہار جت کھیل دا حصہ، لیکن جپھے دوناں نے برابر لگے نیں۔ دوواں ٹیماں دے جاپھیاں دی تاڑی مارو، تاڑی مارو زوردار، زندہ باد۔ کیا باتاں نیں بئی۔ عمیر ساڈا بھرا، عمیر جٹ، خوش آمدید، زندہ باد۔ 23-27، کبڈی پاؤن واسطے آ گیا فیر افضال بھٹی۔ بئی ذوالقرنین ڈوگر جپھا لائے تے بئی عباس سٹیل ورکس والے، اوہناں ولوں انشاءاللہ انعام ہووے گا۔ وڈا جاپھی ہے ساڈا پاکستان ٹیم دا ریڈ جاپھی۔ اگلے بنے فیر کبڈی ویکھاں گے جی۔ جانی سبزی منڈی ولوں 500۔ جی، اگلی کبڈی ویکھاں گے فیر بئی ایدھرلے بنے۔ بئی کیا بات ہے، فخر رندھاوا۔ بئی 202 والے نے جاپھی جپھا پیر تے مار رہے نیں۔ اودھر جپھا، فیر ایدھر وی جپھا۔ ویری گڈ بئی۔ جیہڑا جاپھی ایدھروں جپھا مارے عقیل انصاری نوں، اوہدے واسطے وی انعام ہوئے گا ساڈے مہماناں ولوں، جانی سبزی منڈی والے ولوں۔ جے ہن مارو تے۔ اگلی کبڈی فیر ویکھاں گے، عبداللہ ڈوگر۔ جی ساڈا بھرا وی چودھری منور حسین جٹ، اوہناں دی اج بئی ہیپی برتھ ڈے جے۔ چھوٹے جٹ نوں بئی اج ہیپی برتھ ڈے مبارک بئی، زندہ باد۔ چل وی سوہنیا، پا کبڈی، دلہ ڈوگر، عبداللہ ڈوگر آ گیا فیر باولی۔ آؤ شاہ زیب، شاہ زیب منڈا تے ڈوگر تے شاہ زیب انصاری، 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 بلے بلے بلے، کمال کر گیا، کمال یار۔ لکھ روپئے دا جپھا، تاڑی نئیں بندی؟ تاڑی مارو زوردار۔ ساڈا بھرا وی اکرم انصاری چٹا ہواں والا وی آیا جے، ایہہ وی منڈا انصاری اے بئی، برادری اے، زندہ باد۔ پوائنٹ ہو گیا وی فیر اک واری جاپھی دا۔ اودھرلے پاسے فیر کبڈی راجے دی، حیدر منڈا کبڈی پا گیا میاں چنوں والا راجہ۔ تے آؤ لگ گیا مزمل سندھو 51 سجاداں والا، سجاداں والا جٹ، سجاداں والا جٹ، چودھری اشفاق چھاکن دا ببر شیر بئی۔ استاد وی وڈا تے شاگرد وی انٹرنیشنل ہو گئے نیں سارے ای ببر شیر۔ چاہے ڈھلوں ہووے، چاہے مچھو ہووے، چاہے سندھو ہووے، ساریاں دے ریکارڈ بولدے نیں۔ پوائنٹ جاپھی the, number ہو گیا فیر اک واری۔ کیوں جپھا برابر دے ماردے گلاں دے جاپھی، ہر جپھے دا برابر دا جواب دتا جے بئی۔ بلے بلے، کیا بات ہے۔ ملک وارث، چودھری علی حسین جٹ، رانے سجاد نے لوایا ہویا میلہ کھیڈ کبڈی دا۔ بالکل 3 کو نمبراں دا فرق ہے جی۔ بھائی ویدا چوپڑا، اجا اجا جٹ تے زاہد بھولا ڈمانا، بالکل ساڈے کبڈی دے سنیارے۔ ایدھرلے بنے ڈوگر تے محبوب والا، ہائے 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 ہائے، تاڑی مارو یار جاپھی دی۔ او بلے بلے وی، زندہ باد۔ رانا ہارون ساڈا بھرا 203 والا، شکریہ مہربانی۔ 25-29، کبڈی اتے کون آیا فیر بئی؟ چیچا وطنی جاپھیاں نے تے کمال کر چھڈی اے۔ بلے بلے وی، تناں جاپھیاں نے دو دو جپھے لا کے چھ جپھے مارتے۔ تاڑی نئیں بندی؟ اک واری تاڑی مارو زوردار۔ ایڈے چنگے سائیاں دے اتے وی تگڑے جپھے لائے منڈیاں نے۔ طاہر کدیا کوڈی ویکھ کے۔ ایدھرلے بنے آ گیا فیر کامی بھٹی، ڈوگر، سامنے رندھاوا تے سندھو تے راجہ۔ آؤ لگ گیا سندھو، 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 سندھو تے کامی بھٹی، آرمی والا سپر سٹار۔ اگلے پاسے ویکھاں گے، بلے بلے وی، کیا بات ہے۔ عدنان باٹھ the time keeper دسے گا نمبر کبڈر دا۔ ویری گڈ وی بھٹی، ویری گڈ۔ بئی بلے بلے، 3 کو نمبراں دا فرق چل رہیا اجے تیکر، کیونکہ جپھا برابر تے لا رہے نیں گلاں دے جاپھی۔ کوڈی تگڑی ہو گئی، علی حسین جٹ بئی، چودھری اپنا ملک وارث صاحب، رانا سجاد صاحب، تگڑا مقابلہ۔ ایس ٹائم فیر کبڈی پائے گا چودھری علی اکبر صاحب، ساڈے نمبردار یو کے والے، شکریہ مہربانی جناب، زندہ باد۔ اور پوائنٹ ہو گیا فیر اک واری کبڈر دے واسطے، نمبر ہو گیا ریڈر دا۔ اور چودھری لطیف گجر صاحب، ساڈے برانڈ آف 203، welcome, خوش آمدید۔ اور نال جناب ساڈے چودھری آدم سرویا اور نال چودھری افضل صاحب یونائیٹڈ کنگ والے۔ کبڈی عرفان جٹ، فانا جٹ شورکوٹ والا کبڈی پاوے گا۔ اگلے بنے لگا ذوالقرنین ڈوگر، شانے ڈوگر دا ویر، نکا بھرا کینیڈا کھیڈ رہیا، وڈا بھرا 203 چ کھیڈ رہیا بئی، زندہ باد۔ پوائنٹ ہو گیا فیر ریڈر دا، 27-30، اک جپھے دے کوڈی دا فرق رہ گیا جے بئی۔ تاڑی مارو، زندہ باد۔ عقیل انصاری دی کبڈی، جانی سبزی منڈی والیاں ولوں 500 آنا اگر کوئی جاپھی جپھا مارے تے۔ عقیل انصاری، باولی جٹ، باولی جٹ، جٹ۔ ہائے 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 ہائے، تاڑی مار دے زوردار۔ ہائے او باولی جٹ۔ جانی آ بئی، جانی سبزی والیاں ولوں 500۔ بلے بلے بئی، جٹ نوں انعام دے دین جا کے، ایتھے دے آ بئی۔ کمال ہو گئی اے بئی، کتھے جا کے ٹائم مک گیا بئی، زندہ باد۔ بلے بلے، 28 نمبر چیچہ وطنی دے تے 30 نمبر 202 دے۔ اگر میچ چنگا لگا، تاڑی مار دیو۔ بلے بلے وی، زندہ باد۔ بڑا میچ ہو گیا بھائی، کیا بات ہے۔ اور ساڈے ٹی جے شیرگل گوگی نمبردار باز بیل گروپ والے، پاکستان the record ساز کپ کراؤن والے بھائی، بیلاں گڈی دا، زندہ باد۔ ویدا گجر، ساجا گجر، ایہناں ولوں تگڑا ایونٹ ہون والا ہوئے گا انشاءاللہ فیر 2026 دی بیل گاڑی دا۔ بھائی کبڈی دی چس آئی آ وی علاقے والیو، تگڑا میچ کھیڈدا چیچہ وطنی نے۔ چودھری علی حسین جی، تے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ای کوئی نہیں، اعتبار ای کوئی نہیں۔ او پڑ نسلیاں نال جتیندے ہن، ڈگ رکھن دا فائدہ ای کوئی نہیں۔ چودھری علی حسین جٹ نوں، رانے سجاد نوں مبارکباد، ملک وارث صاحب زندہ باد۔ رہ گئی ٹیم، رہ گئی۔ بالا کون اے جی؟ استاد بگا صاحب ساڈے کبڈی کھلاڑی، 205 والے، ویلکم وی، خوش آمدید۔ نیشنل کبڈی والا جناب، خوش آمدید، شکریہ، زندہ باد۔ بئی ٹیماں سٹیج تے آؤ، دوویں ای انعام دئیے۔ مبارکباد ہے کامیاب میچ کرواؤن تے، 202 نوں جتن تے مبارکباد وی، زندہ باد۔ ٹیم میں لے کے آیا نا اگلا۔ بڑی ودھیا ٹیم۔ صحیح نہیں کھیڈ کے۔ ٹیم چنگی آ۔ بھائی علی حسین آ جاؤ سٹیج تے، انعامات دئیے، اذان ہو گئی اے۔ بھائی رانا سجاد صاحب، آ جاؤ ویرے سٹیج والی سائیڈ تے۔ دوویں ٹیماں ہووے ادھرلے بنے، انشاءاللہ انعامات دیواں گے۔ پہلا اے جی چیچہ وطنی کلب دا اپنا کپتان اے چاند، اک منٹ آ یار، تلاوت ای کردا جی۔ چاند، آئیں سٹیج ول نوں۔ او خیر آ، کچھے چ کر دینا، ہن نئیں کر سکدا۔ آ جا، آ جا۔ آ چھڈو یار تاں۔ چنڈاں والی۔ شہادہ وی چنڈاں والی کبڈی دا اک ساہ پائے۔ آ ملک کہندا چنڈاں والی کبڈی کھیڈ میرے نال۔ ڈر گیا۔ دس فیر کھیڈ۔ اوہ آہندا اسیں لبھے آں تے۔ بھائی آ جاؤ یار، ٹیماں دا سٹیج تے آؤ۔ چیچہ وطنی کلب دا کپتان آیا جی دتو بلوچ، آؤ سٹیج تے۔ بئی چودھری لطیف گجر صاحب، چودھری آدم صاحب انعام دین ساڈے چیچہ وطنی کلب دے کپتان نوں۔ بھائی سجاد، اوہ دیو ٹرافی۔ ایہہ کرسی۔ ایہنوں ویسے دنیا جاندی اے اگے چل۔ اعلان کر، فیر اگلے جمعے دے۔ جمعے دے؟ اج کیہڑا جمعہ وا؟ نہیں، اگلے جمعے دا، اگلے جمعے دا۔ بھائی انشاءاللہ اس توں بعد فیر اگلے جمعے انشاءاللہ تگڑا میچ ہوگا پاکستان لیول دا۔ آل پاکستان دے پلیئر ہون گے انشاءاللہ، فیر وی تگڑا میچ ہوگا کھدرائے دھرتی تے۔ زندہ باد۔ چودھری لطیف گجر صاحب، چودھری علی اکبر صاحب نمبردار۔ تے ہور۔ ٹرافی لیا بھئی، آ جاؤ۔ انشاءاللہ بھئی اگلا جمعے فیر وڈا میچ ہوئے گا ایتھے ہی۔ آؤ بھئی، چیچہ وطنی کلب دا کپتان آئے گا چودھری لطیف۔ او دوجی دیو پہلاں، دوجی۔ لطیف گجر صاحب بھئی، آدم سرایا صاحب انعام دین گے۔ ایتھوں چڑھ جاؤ۔ چڑھ، چڑھ جا۔ کپ تے بعد دینے آ۔ پیسے تسیں دینے، بھائی نوں پیسے دے دیو۔ ہتھ بنا دیو۔ ہتھ بھائی، چھڈو تار۔ بھائی آدم بھائی تے چودھری لطیف صاحب۔ جی۔ بھئی اک واری تاڑی مارو، ساڈی مہمان ٹیم ہے چیچہ وطنی والی۔ تگڑا میچ۔